بسم اللہ الرحمن الرحیم۔ تے جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو مترو، ٹھیک ٹھاک او؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ We are back to an another vlog. اج دے ولاگ دا سین اے کہ جناب والا، جس طرح کہ ہر سال دی طرح اج فیر کرکٹ دا میدان سج گیا اپنے نانکے پنڈ پنڈیال دی سرزمین دے اتے۔ تے کزناں دا میچ اے۔ سب دوست کزن جیہڑے نیں عید دیاں چھٹیاں گزارن واسطے میچ ول رخ کیتا، کیونکہ تہانوں پتہ کہ عید دیاں چھٹیاں گھر بندہ رہ کے سوں سوں کے بور ہو جاندا۔ تے اوہدا اسیں بہترین سولوشن ایہہ کڈھیا کہ عید جیہڑی اے نا اوہ میچ کھیڈ کے تے منائی جائے۔ اپنے بڑے پیارے ساڈے ماموں جان نیں، حافظ شہزاد صاحب۔ ہاں جی تبریز بھائی، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہو؟ بالکل خیر۔ کی ایکسائٹمنٹ اے جناب میچ دے حوالے دے نال؟ ایکسائٹمنٹ تے بہت زیادہ اے، گرمی وی بہت زیادہ اے، لیکن بھاجی جنی ایکسائٹمنٹ اے، گرمی دا اوہدے اگے کوئی جوڑ نئیں۔ کوئی جوڑ نئیں، بالکل انج ای گل اے۔ انشاءاللہ عید، سپیشلی عید اے، کھیلنا تے اک بہانہ اے۔ سپیشل عید ملن پارٹی جناب، اسیں چاہنے آں کہ سارے۔ ہاں جی جناب۔ السلام علیکم ویورز، کیسے ہیں آپ سب؟ ٹھیک ٹھاک ہیں؟ بہت دور سے یہاں پہ کھیلنے کے لیے آئے ہیں۔ پنجابی۔ اسیں بہت زیادہ ایکسائٹمنٹ اے جی، بہت زیادہ پرجوشی ہو رہی ہے انشاءاللہ۔ ابھی آپ کو دکھاتے ہیں، تہانوں وکھانے آں کی حساب کتاب اے انشاءاللہ۔ So let's see what's happen. لو جناب، انشاءاللہ ٹاس لگا ہن، ٹاس توں بعد ویکھنے آں کیہڑی ٹیم دی بیٹنگ آندی اے تے کیہڑی ون the toss ہوندی اے، کیہڑی بالنگ تے آندی اے۔ ایہہ ادھر ساڈا اینڈ اے، سلامت بھائی، حافظ، فیاض، غفور تے عمر، حامد، ٹیگ بالر جناب والا اسیں آں۔ ہاں جی جناب، کیسی گزری اے؟ ایڈا بھارا بلا لے کے تے۔ ایہہ کی ہوندا اے؟ نئیں، ایہہ کی، کیسی گزری اے؟ ایہہ ساڈا مین اوپنر۔ Batsman main. جناب والا ٹاس ہون لگی اے۔ اک سائیڈ تے ہرا نشان اے، اک سائیڈ تے ہے نئیں۔ کیہڑا کہ مینوں دس پہلے کیہڑا کیہڑا اے؟ اک سائیڈ تے ہرا اے، اک سائیڈ تے نئیں اے۔ ٹھیک اے جی۔ ریڈی۔ نئیں، میں سٹاں گا۔ سٹ لے۔ ریڈ ای ریڈ۔ ریڈ آ گیا۔ ریڈ آ گیا، ساڈی بیٹنگ آ گئی جی۔ بیٹنگ اسیں کریے؟ ہاں جی، بیٹنگ ساڈی آ گئی اے۔ تے کرنی آ یا دعوت دینی اے؟ بیٹ فرسٹ، لو جی، بیٹ ساڈی آ گئی اے تے بیک فرسٹ، بیٹنگ وی اسیں کرنی اے۔ نئیں نئیں، اودھر چھاویں چلو۔ نئیں نئیں، اوتھوں ایڈی دور پلیئر آ۔ کی اے؟ اوور نا اک دا لوز آندا اے، اک اوور چ اک ہٹ جیہڑی لازم اے تے سنگل دکی نئیں رکنی چاہیدی۔ نجم، او نجم، بنا۔ اسیں وی وچ آ جی ولاگ دے۔ چلو۔ جیہڑی اے نا تہاڈی فیلڈنگ اور تہاڈا اپنا یونٹی ہونا۔ ہاں جی۔ اک دوجے نوں کرٹیسائز نئیں کرنا۔ ہاں، اوہ توں کیچ چھڈ، اوہ توں انج کر، نئیں۔ مسٹیک ہو جاندی اے بندے کولوں۔ ٹھیک نا، اوہنوں اچھے طریقے نال کور کر۔ لو جی، پلے بال، پہلا اوور the پہلی بال سٹارٹ، پہلا ای میچ۔ دو ہو گیا، دو۔ دوسری لے لو بال، دوسری۔ کدھروں پھڑی بال؟ بہت اچھے احسن۔ پرویز، شابا بھائی۔ بال اے۔ کیچ آرام نال۔ علی کیچ۔ تھرو کر، تھرو۔ سنگل ہو گئی اے، سنگل۔ چھکا یار تیرا۔ بال اے۔ Last ball. دو ہو گیا، دو۔ کیچ۔ ڈبل کر، نئیں پھڑاؤنا۔ او دوڑ۔ رن شارٹ وی اے۔ او بلہ وچ لا گیا۔ آؤٹ اے یار۔ رن شارٹ اے، اوتھوں پیر لگ گیا سی، مطلب۔ او بلہ لا کے آیا، پیر تے میں لایا ای نئیں۔ جون نئیں دیندا رہیا۔ کیچ آرام نال۔ چھ اے تیرا۔ چھکا یار تیرا۔ دوڑ، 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 دوڑ۔ او شاباش اوئے۔ ہائے، ہائے، ہائے۔ دو ہو گیا یہ۔ شاباش، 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 شاباش۔ آؤٹ ہو گئی، آؤٹ ہو گئی۔ نو بال۔ کاہدی؟ اے ویکھ پیر۔ کیچ۔ پراں جا، پراں جا۔ اے آرام نال۔ شاباش، شاباش، بہت اچھا۔ آ تے گھوٹے والی لینتھ ہی ہے۔ شاٹ۔ چھکا یار تیرا۔ آرام نال، آرام۔ جناب والا چھیاں اووراں تے ساڈا سکور ہویا 59، 60 the target ہے۔ تے پچ جیہڑی ہے بہت ہی تیز ہے، بال ٹھپا لگن توں پہلے بال پیر نکل جاندی ہے۔ تے ساڈی آ گئی ہے بائی لائن، ویکھنے آں کہ اسیں کر سکنے آں، اپنے بیک اپ کر سکنے آں کہ نہیں۔ جیہڑے بڑے جنے آ، بعد چ پاواں سوئی دی سوئی چبھنی آ۔ لو جناب والا، سین کچھ آیا، تن میچ کھیڈے گئے نیں تے تناں چوں اک میچ اسیں جتے آں، دو برابر لیول میچ جت گئے نیں تے چوتھا میچ لگے آں سٹارٹ کرن، جتن پہل ہے۔ کنے جتے تسیں، کنے جتے؟ اسیں اک جتے آں، دو تسیں جتے ہو بھائی۔ پہلے پتا چھڑیا۔ ٹھیک ہے، ایہہ چوتھا میچ شروع ہے، ویکھو کی سین بندا ہے۔ تے جے اگر ایہہ دوسرا میچ اسیں جت گئے تے فیر فائنل تے جیہڑا نا اوہ مسٹ ہو گیا۔ ٹھیک ہے، گرمی وی بہت زیادہ ہو گئی ہے، 1:30 the time ہو گیا، بونتر گئے نیں سارے، لیکن فی الحال جیہڑا نا میچ جاری ہے۔ دسیا، دسیا بھا جی، دو میچ اسیں ہارے آں، اک جتے آں۔ ویل پلیڈ جی، ویل پلیڈ۔ دسیا، دسیا۔ دسیا بھا جی، اک میچ جتے آں۔ دو ہار گئے، اک جت گئے آں۔ دو ہارے۔ بھا جی، تن میچ ہوئے نیں، بہت زبردست فیاض نے جناب بہت اچھا کھیڈیا ہے۔ دو اسیں ون کر گئے ساں، تیسرا میچ کلے نے ون کروایا ہے۔ زبردست پلیئر ہے، بہت زبردست۔ لیکن ہن نہیں چلن ڈیا۔ اک اوور دے وچ پنج اک اوور دے وچ بھا جی 24، 25 چاہیدا سی، کلے نے بنا دتا۔ منہ نہیں آندا۔ اوپننگ ساڈی آ گئی ہے، احمد تے فیاض۔ صاحب۔ عاصم پہلے اوور تے آیا بھائی۔ تو جناب والا، سین کچھ ہے کہ چوتھا میچ دی بیٹنگ ساڈی سی، چھیاں اووراں چ 98 the target ہے۔ اوہناں نے اگے دو اوور میچاں چ، اک چ 95 the target دتا سی، اک چ 96 دتا سی، لیکن اسیں چوتھے میچ چ 97 سکور بنایا تے 98 the target ہے ساڈا۔ تے ویکھو ہن کی سچوایشن بندی ہے، انشاءاللہ میچ دے اینڈ تے تہانوں ساری اپڈیٹ دینے آں۔ یار اک لو جناب والا، ویاہ دیاں تیاریاں ہو گئیاں بالکل سٹارٹ، دن بہت ہی قریب ترین رہ گئے نیں تے کارڈاں دا سلسلہ ہو گیا شروع۔ کارڈ لکھ رہے آں، جنے وی ریلیٹیوز نوں کارڈ پہنچانے نیں، انوائٹ کرنا ہے۔ کچھ کارڈ لکھے گئے نیں، کچھ لکھ رہے آں۔ انشاءاللہ صبح کارڈ جیہڑے نیں اوہ ڈلیور کروا دینے نیں۔ اج بندے نوں سدنا سی گھر، اوہنوں ساری ترکیب سمجھا دتی ہے۔ 7:30 بجے اوہ آئے گا، کارڈ سارے ڈلیور کر کے اکو دن ہی کم مکائے گا۔ لو ہاں جناب والا، میچ نوں جناب والا کھیڈ کے آ گئے آں گھر تے میچ بڑا اک انٹرسٹڈ اور مزیدار ہویا۔ پنج میچ کھیڈے گئے نیں، پنجاں میچاں چ جناب والا دو اسیں ون کیتے نیں، تن ہار گئے آں۔ اینڈ والا میچ جیہڑا سی اوہدے چ چاہیدا سی 19 سکور یا غالباً 16، 17 سکور اک اوور چ، تے اینڈ والی بال تے تن سکور چاہیدا سی۔ تے جناب نو بال پیر اگے جان دی نو بال ہو گئی سی، پچھے دو سکور ہو گیا تے اک نو بال دا سکور مل کے تن سکور سانوں اک بال چاہیدے سن تے اوہ اسیں ون کر گئے ساں، لیکن اوہ تھوڑا جیہا رولا پے گیا، اوہدی وجہ نال کر کے میچ اسیں اگے کنٹینیو نہیں کر سکے۔ اگر دیکھیا جائے اصولی طور تے، تے میچ اوہ اسیں جت گئے ساں۔ چلو خیر، دو اسیں جتے آں، تن برابر لیول میچ جتی ہے۔ بہت اچھا کمپرومائز ہویا، بہت اچھا میچ ہویا۔ دوستانہ میچ ہوندا ہے، کیونکہ عید دیاں چھٹیاں گزارن واسطے کچھ نہ کچھ the solution کڈھنا ہی پیندا ہے۔ آؤں تے بندہ گھر بہہ بہہ کے، لمے پے کے بندہ بور ہو جاندا ہے۔ تے اوہ سوچیا سی کہ چلو یار، ہر سال دی طرح میچ کھیڈنے آں۔ تے انشاءاللہ اج فیر عید دا دوجا دن ہے، سیکنڈ ٹائم فیر اج میچ ہے۔ انشاءاللہ کوشش کراں گے اوہ وی ولاگ تہاڈے نال شیئر کریے۔ تے بڑا اک مزیدار جناب والا کانٹے دار میچ ہوئے نیں، بڑا ہی مزہ آیا۔ تے انشاءاللہ اگوں فیر جیہڑا کوئی ولاگ بنانے آں میچ دا، اوہ ضرور انشاءاللہ اپلوڈ کراں گے۔ تے فی الحال اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔